الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میرے مزدور بھراوو اے آج دا نمہار اے توڑا نمہار ہے توڑے جشن مناور دا نمہار ہے اور تو کو میں خوشخبری دے ور چاہنا کہ الکا سے وہ یا حبیب اللہ جیرا محنت کرے دے او اللہ دا دوست ہے اللہ کو دنیا وچ بھی کامیاب کرے دے آخرت وچ جنت دی بشارت دے دے اور تساں وڈے مزدور دی امت لوگو جڑے پیارے محبوب نے خانہ کعبہ دے اوتے پتھر اٹھائے اور تساں خوش قسمت ہو تواڈے ہتھے دے چھالے کو تواڈے ہتھے دے گنڈھی کو پیارے محبوب نے بوسا دیتے سبحان اللہ سونے محبوب نے تواڈے ہتھے کو بوسا دیتے جڑے محبوب دے ہتھے واسطے دنیا سکھ دی آئی او محبوب نے مزدور دے ہتھے کو بوسا دیتے خوش قسمت ہو اور میں شگاگوں دے مزدورے کنے گھن کے میں گواہ کر کے او مزدور تک او مچھیرے دے پوتر تک او مولانا ہدایت الرحمان کو میں سلام پیش کرنا جائے گوادر دے وچ مزدوروں دے حقوقوں دی خاطر آج جیل دے وچ میں مطالبہ کرنا کہ جیلے لوگ انہیں مزدوروں دے حق دے وچ آواز بلند کرا دن اگر جیلے دے وچن آج ای مزدوروں دے نمہارے دی نسبت دے نال انہیں کو رہا کیتا ونجے انہیں کو رہا کیتا ونجے اور میں مطالبہ کرنا مزدور دی نمہار جیوے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ جیلے ویلے خلیفہ وقت بڑھن اپنے کپڑے چاہ کے لے چڑھ گئن حضرت عمر نے کہ حضور تسا وقت دے امیر المومنین تسا ہر سلطنت سنبھالو فیصلے کرو ساری امت نے انہیں فرمایا میں اپنے بچے دا پیٹ کیویں پلے سا انہیں کہ مدینہ دے مزدور دی جیری مزدوری ہے تو آکو دیتی ویسی انہیں فرمایا مزدور دی مزدوری کتنی ہے انہیں کہ دا گزارا نہیں تھی دا پیچھے تاریخی الفاظ تو آنے حق کی چاکھنے مزدوروں دنیا دے وچ اگر کہیں سب تو پہلے مزدور دی مزدوری بٹھاور دا اعلان کیتے تو حضرت ابو بکر صدیق نے کیتے فرمانے اگر مدینہ دے مزدور دی دلہار دے نال او دا گزارا نہیں تھی دا تو مدینہ دے مزدور دی دلہار بتا دیو مدینہ دے مزدور دی دلہار بتا دیو اے سب تو پہلے اگر کہیں نے اعلان کیتے تو آنے حق کی تو حضرت ابو بکر صدیق نے مزدور دی مزدوری بدھاور دا اعلان کیتے اور میں ایک ٹھٹے کمرے ٹھٹے گاڑے باہر لے لوگ تو آنے سارے منصوبہ مرن المزدورہ دے نمہار کو مناور دے اے تک تو آنے سارے خون پسینے لے پلدن مزدور دے خون پسینے تے انہاں دے برگل بال پلدن کانی رت پیدن اور جیرے ویلے مزدور دا ٹائم آندے مزدوری دا ایدہ تحوائرہ کھاندن ایدہ تنخواہی کٹاندن جیرے ویلے مزدور دے بال دا سیگرمان برچی تھی مردن پوسٹ آندی ہے سویپر برچی تھی مردی پوسٹ آندی ہے بیلدار برچی تھی مردی پوسٹ آندی ہے دیجے دے چمچے تے کچھے منظر آمتے آوندن قریب دے بچے کو نہ سیورمین برچی کی تاوندن نہ بیلدار برچی کی تاوندن نہ کو چمادار برچی کی تاوندن ایک رکھ اے یوم مزدور ہے اے مزدور کچھ نہیں مارے مزدور کو اتھا کرش کی دے انہیں دے نا دے اتے اے جرے ٹھنڈے کمرے دے وچ باہے کے اے پالیشہ بڑے دن مزدور جرا مزدور او دے واسطے کوئی ہسپتال کا ہی نہیں او دے واسطے کوئی سکول او دے بچے واسطے کا ہی نہیں او جرے لے لے جیلے والے ریٹائر تھی دے یا تو ان کو دمہ تھی وے دے یا تو ان کو کینسر تھی وے دے یا تو ان کے بچے بیمار تھی وے دے انہیں واسطے فری
پیسے کوئے انہاں دے پیٹرول فری انہاں دے اللہ تلنے فری مزدور کو ہر قسم دی اور سہولت دیتی ونجے جڑے ٹھڈے باہر والے کمرے دے وچ میرا اج دا مطالبہ ایشو ہے کہ مزدور کو عزت دو ملک کو عزت دو